اکھے میں پٹے نا مگر ہے گال دا جواب ضرور دیو باب علی دی شہادت ویلے میں تلوار چاہی تو سفر میں عباس لڑنا نہیں میں ڈاڑھا غریبا رو محرم کو کر بلا دل خیمے لائے سے آجا دو خیمے پٹ راضیا دے خیمے پٹے نا مگر ہے گا دا جواب ضرور دیو ایو ہاں میرے آوان دا فیدا میرے امام نے بلا دی ڈالی چھنیے اے جو ابل فلل دا وہ مو چمکے فرمائے پیو دکھیا دے نارو اتنا میرا دل گھٹ دے وہ ہارو آکھیا چانا سیدا سیدا دے سنگو دریا جانن تے دریا والا جانن تے گرو مالو تنا سی جترا میری سین کو پسند ہے میرے پاس ایک وفا دا پیکر حیا دا منبع زہد دا یحیا صبر دا یوب میدان شجاعت دا شہباز حیدر اقرار دا لخت جگر رومن والا کربلا دا غیور قدماں تے بوسا دتا ہے میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا قدماں دے ہاتھ رکھ کے جناب عباس نے ایک گل کیتی ہے او بنی ہاشم دے او او شہباز دے او میرے قیمتی پارا کٹوا راتے کربلا لا تو ہکو وین پڑھنے میں دیکھدا کیڑا بندہ جڑا ہن تک نہیں رو سکدا میرے پاس رکھے حسین دا سونا وی جناب عباس میں ہکو وین گھوڑے دے دی تو لتھا ہے عباس لے کے دے وہ مالا میں لہ پیاں بھیا دا لو میرا سونا وی ابال تیاری نہ کر میں وی آندا پیاں کوئی ذکر پڑھدا تو لتھا پہی کٹوا کے زین کوئی ذکر پڑھدا لتا آسرا پل تسیاں دا ایک میری سین دا سونا مدا مولا اودی قبر کو روشن کرے اوہاں کا میں نسا لتا کونے ہاں میرا بچڑا سیت پور دیا دا دارن ان کو درد نال ایک وین دا سڑا تے نزائی سہی لتا کونے آل محمد دی عزت و عظمت واسطے جو بیمار ہیں جناب سجاد دے رخ دے واسطے میرا اللہ نو شفا